السلام علیکم جی۔ پہلاں تے اسی بڑے اردو ماری اے تے ہن پنجابی، کیونکہ دیسی بندے لبھے نیں تے ایہناں نال جناب پنجابی چ گل کراں گے، کیونکہ پنجاب دے رہن والے نیں۔ تے ویکھنے آں جناب، اپنی داستان زندگی دی سنان گے سانوں کہ کس طرح دی زندگی گزری اے۔ تے اج عید دا دوسرا دن اے تے ساڈے بھمبر تشریف لے آئے نیں اپنے ساتھیاں دے نال، اور بکرا وی ایتھے بڑا ذبح کیتا نیں تے اوہدا وی کوئی پروگرام ساتھیاں نال اے۔ تے اپنی زندگی دی کوئی کہانی سانوں سنان گے تے کس طرح تسی ایتھے تشریف لے آئے۔ السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام، کی حال ہے جی؟ کیا حال ہے جی؟ جی الحمدللہ۔ بڑی خوشی ہوئی ہے، تسی اک پنجابی بندے لبھے ہو، ماشاءاللہ پنجاب دی اک پہچان ہے ساڈا شملہ۔ تے تسی کیہڑے علاقے دے ہو سر؟ جی میں بیسیکل تے گجرات دا رہن والا جی، لیکن ایتھوں جس جگہ تے اسی بیٹھے ہاں بھمبر، جی جی۔ ایتھوں نزدیک ہی میرا پنڈ ہے، کالس ناں ہے۔ اچھا۔ تے اوتھوں دے رہن والے آں اسی۔ تے جیہڑا کاروبار اسی کرنے آں، اوہ اسی کرنے آں لاہور۔ جی جی۔ ساڈا ہتھ دے بنے قالیناں دا کاروبار ہے۔ جی۔ تے الحمدللہ بہت چھوٹی عمر چ اسی لاہور گئے سی۔ جی۔ تے الحمدللہ والدین دیاں دعاواں تے اللہ رب العزت دے کرم دی وجہ توں اللہ نے سانوں بہت عزت دتی ہے۔ تے اسی اس ٹائم تقریباً آل ورلڈ، امریکہ، جرمنی، افریقہ، جنے وی وڈے ملک ہن، ایہناں چ اسی الحمدللہ ایکسپورٹ کر رہے ہاں ہینڈ میڈ کارپٹ۔ تے ایکسپورٹ دے لحاظ نال الحمدللہ اسی پاکستان چوں تقریباً کوئی 9ویں 10ویں نمبر تے آونے آں پورے پاکستان چوں۔ ماشاءاللہ۔ تے لاہور دا اگر تسی کہو تے لاہور دے وچوں اسی دوسرے تیسرے نمبر تے ساڈی ایکسپورٹ ہے ہینڈ میڈ کارپٹ دی۔ تے اللہ رب العزت دا بہت احسان ہے۔ تے ایتھے اسی آئے جے اج سیر و تفریح دے حوالے نال، کیونکہ کشمیر سانوں بہت عزیز ہے۔ جس طرح پشتو دے وچ کہیا جاندا ہے کہ اخپل وطن کشمیر دے، یعنی جیہڑا وی بندہ جس علاقے دا رہن والا ہوندا ہے، اوہنوں اپنا وطن کشمیر ہی لگدا ہے۔ کشمیر نوں اس واسطے کہیا جاندا ہے وی کشمیر ہے، کیونکہ کشمیر نوں تشبیہ دتی جاندی ہے کہ جنت دے نال۔ تے واقعی ایہہ جنت توں گھٹ نہیں ہے۔ الحمدللہ ایتھے آ کے اک روحانی سکون وی ہوندا ہے تے ہواواں وی بڑیاں ٹھنڈیاں نیں، تازہ تازہ پانی وی ہے کول چشمیاں دا۔ تے الحمدللہ اسی انجوائے کر رہے ہاں۔ تے تہاڈا وی بہت شکریہ کہ تسی ایتھے آئے ساڈے کول تے تہاڈے نال گل بات ہوئی، بڑی خوشی ہوئی۔ ماشاءاللہ ڈاکٹر صاحب، تہانوں مل کے تے دل نوں بڑا سکون ہویا۔ تے اک اپنائیت وی ہے، آل ورلڈ کشمیر دے لوکاں دے وچ بڑی محبت پائی جاندی ہے۔ بالخصوص تہانوں مل کے تے بالکل انج ہی لگا کہ جس طرح تسی بڑی اک عرصہ دراز توں تہاڈے نال پہچان ہے۔ تے شکریہ۔ ماشاءاللہ، تسی لاہور کیہڑی عمر چ گئے؟ جی، میں لاہور بہت